کم بڑا جیہا، 1000 شیشی بھرنی اے، تیجا جلدی کرو، ہیں۔ 1000 شیشی بھرنی اے تے 1000 پیکٹ کھجوراں دا جیہڑا اے اوہ تیار کرنا اے، کیونکہ صبح توں لے کے تے لوکاں دا آؤن جان شروع ہو جانا مسلسل۔ ہاں جی۔ اج دے دن تک لوک نہیں آئے، بھئی تھکے سن سفر تے، تے ذرا آرام کر لین، ٹھیک اے۔ ایہہ اک زم زم دی پوری ٹرے جیہڑی اے، ایہہ پتر ابل تیرے کول نہیں پھڑی جان۔ السلام علیکم۔ ایہہ پیٹیاں اوہ آ گئیاں نیں جیہڑیاں تساں مدینے ویکھیاں سن نا کھجوراں والیاں۔ تے ایہہ کھجوراں اساں لے آندیاں نیں۔ ایہہ ماشاءاللہ زم زم دیاں لیاندیاں نیں بوتلاں۔ تے ہن ایہہ ایہناں شیشیاں دے وچ زم زم بھرنے آں۔ ہن زم زم وی لے وی۔ لو جی، زم زم وی آ گیا۔ 13 بندے ساں تے 13 نے زم زم لیاندا۔ زم زم بے بہا اے، ایہہ مکدا نہیں انشاءاللہ۔ وچ پانی نہ نا پاواں دے، کیونکہ لے ای اینا آندا، خالص ای دیاں دے۔ ہاں، بالکل۔ ہاں جی۔ بالکل، بالکل۔ چلو، اینیاں کو بھر لئیے، باقی فیر جیویں جیویں ضرورت پئے گی اندروں ہور بوتلاں لئی آواں گے۔ بالکل ٹھیک۔ مطلب ایہہ جیہڑیاں بوتلاں نیں، ایہہ جیہڑے تہانوں کارٹن نظر آؤندے نیں پئے، ایہہ اوتھوں جدہ ایئرپورٹ توں ای ملدے نیں۔ اپنے کولوں اسیں بھر کے نہیں لیا سکدے۔ 5 لیٹر دی ہوئے جی؟ 5 لیٹر دی۔ اچھا، اچھا۔ مینوں پتا سی جدوں اسیں اگے آئے ہاں نا اوتھوں امی تے میں، اودوں 8 ریال دی لبھی۔ ہن مہنگی ہو گئی۔ ایتکاں 12.5 ریال دی لبھی۔ مہنگی ہو گئی۔ تے زم زم اے جیہڑا کہ مطلب اوتھوں پیک ہویا ایئرپورٹ توں ملدا، 12.5 ریال دی اک بوتل لبھدی اے تے اک پاسپورٹ تے اک ای بس لبھدی۔ تے انج کرنے آں، اوہناں بوتلاں نوں کھول کے اک ایہدے چ پا لئیے بھانڈے دے وچ۔ ہاں، تے اوتھوں نا تے پیپاں لیاندیاں نا۔ ایہہ جیہڑی پیپ اے نا، ایہدے نال اوہ شیشی دے وچ رکھ کے نا تے اوہ فیر اوہ بھانڈے دے وچوں سوکھا پے جاندا۔ بالکل، قطرے ضائع نہ ہون۔ ہاں، ضائع نہ ہووے، کیونکہ بڑی تبرک اور بڑی ایہہ کہ سوغات نعمت اے تے ایہنوں اسیں مطلب قطرہ وی ضائع نہ کریے۔ جا پتر اندروں نا خدیجہ اورا۔ ایہہ جی ساڈے ڈاکٹر خدیجہ صاحب نیں۔ ڈاکٹر خدیجہ صاحب میری بھانجی، بھائی اسد دی بیٹی۔ عمرہ کر کے آئی۔ ایہہ عمرہ کر کے ماشاءاللہ آئی اے۔ خدیجہ، بہت بہت مبارک ہوئے۔ تے ہن پتر اندروں اک اوہ چھری لے کے آؤنی تے نال اک برتن لے کے آؤنا جیہدے وچ زم زم پا لئیے تے اک پرات لے کے آؤنی، بلکہ دو پراتاں لے کے آؤنی جنہاں دے وچ کھجوراں پا لئیے، ٹھیک اے؟ جاؤ جلدی لے کے آؤ۔ ایہہ ہن جیہڑیاں پیٹیاں نیں، ایہناں دے وچ کھجوراں نیں جیہڑیاں اوتھے مدینے اساں پیک کرائیاں سن۔ ایہناں دی ہن اوپننگ کرنے آں تے جیہڑے ملن آئے نیں، جیہڑے آؤن گے سانوں ملن واسطے، اوہناں نوں زم زم دیاں گے تے نال اوہناں نوں مدینہ پاک دی کھجور دیاں گے۔ واہ۔ عجوہ وی، عنبر وی، سکری وی، مبروم وی، ساریاں کھجوراں اسیں لے کے آئے ساں تے ملن گیاں اوہناں نوں جیہڑے ملن آؤن گے۔ حدیث پاک دے وچ آؤندا اے کہ جدوں تسیں عمرہ حج کرن واسطے جاؤ، اودوں جان لگیاں تسیں لوکاں نوں مل کے جاؤ، تے جدوں تسیں واپس آؤ تے فیر جیہڑے لوک نیں تہاڈے پیار کرن والے، فیر اوہ تہانوں ملن آؤن۔ بالکل۔ سو اسیں جان لگیاں مل کے گئے ساں، ہن اسیں واپس آئے آں تے جیہڑے جیہڑے دوست ملن آؤن گے، اوہناں نوں آب زم زم تے انشاءاللہ مدینہ پاک دی کھجور کھواواں دے۔ جنے جوگے ہے واں اوہناں دی خدمت تواضع وی کراں دے۔ ایہدے نال ای آؤ تہانوں تھوڑا جیہا اوہ منظر وہانے آں زم زم بھرن دا اور کھجوراں دی پیکنگ دا۔ ایہہ آ ویکھو، کیا بات! پورا انگل انگل جڈی کھجور اے۔ عجوہ the test ہور اے، سکری دا ہور اے، عنبر دا ہور اے، مبروم دا ہور اے۔ دو دانے سکری دے، دو دانے عنبر دے، دو مبروم دے تے دو عجوہ دے۔ اچھا، صحیح۔ بڑی نہیں، ٹھیک نہیں؟ صحیح۔ ہاں، لو نا، ایہہ پیکٹ لو تسیں۔ دو عجوہ تے دو سکری تے دو مبروم تے دو عنبر۔ واہ۔ اٹھ کھجوراں دا اک پیکٹ تے نال ای ایہدے اک اک بوتل جیہڑی اے، ایہہ پئیاں بوتلاں۔ ہاں جی۔ ایہہ اک اک بوتل جیہڑی ایہہ انشاءاللہ زمزم دی، تے ایہہ ہی آؤن والے مہماناں نوں تحفہ دتیاں جان گیاں۔ لو جی، ماشاءاللہ زمزم، ایہہ بوتل کھولی اے، ایہہ بوتل دے وچوں زمزم اگے جیہڑے مہمان آئے سن اوہناں نوں کڈھ کے دتا اے، بھر کے دتا اے۔ تے ایہہ جیہڑیاں بوتلاں پئیاں نیں، ایہہ ماشاءاللہ بوتلاں اسیں پتیلے چ پا لینے آں تاکہ فیر جیہڑا نا اوہ شیشیاں بھرن دے وچ آسانی ہووے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ زمزم اے ماشاءاللہ۔ ایہہ اوہ پانی اے جیہڑا حضرت اسماعیل علیہ السلام دے پیراں دے نال ہڈیاں رگڑن دی وجہ توں اللہ نے چشمہ پیدا کر چھڈیا۔ اللہ اکبر، اللہ۔ کم بڑا جیہا اے، 1000 شیشی بھرنی اے، تیجا جلدی کرو، ہیں۔ 1000 شیشی بھرنی اے تے 1000 پیکٹ کھجوراں دا جیہڑا اے اوہ تیار کرنا اے، کیونکہ صبح توں لے کے تے لوکاں دا آؤن جان شروع ہو جانا اے مسلسل۔ ہاں جی۔ اج دے دن تک لوک نہیں آئے، وی تھکے سن سفر دے، تے ذرا آرام کر لین، ٹھیک اے۔ ایہہ اک زمزم دی پوری ٹرے جیہڑی اے، ایہہ پتر اول تیرے کول نہیں پھڑی جان۔ خدیجہ، کوئی کھایا پیا کر وی تھوڑا جیہا، ٹھیک اے؟ ماڑی ہو گئی۔ اصل چ عمرہ کر کر کے، سعی کر کر کے، طواف کر، عمرہ کیتا باقاعدہ خدیجہ، ڈاکٹر خدیجہ نے سارا عمرہ ماشاءاللہ ٹھیک ٹھاک کیتا۔ سو جیہڑا اے اوہ نا پتر، ایہہ ایہناں دے ڈھکن کھول کھول کے تے بابا رکھی جانے نیں تے بوتلاں مینوں دئی جانیاں تاکہ جلدی جلدی کم ختم ہو جائے۔ ٹھیک اے بیٹا؟ ہاں۔ لو جی بھا جی۔ اچھا، پچھلی وار جدوں بھری سی نا آہ پانی، پتہ پانی بڑا ضائع ہوندا سی۔ جی، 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 جی۔ اودوں پیپ نہیں سی آیا۔ پیپ نے بڑا کم دتا۔ ایہہ پیپ والا بڑا کم اے وی ایہہ زمزم دی بوتل پھڑی، پیپ لائی وچ تے ایہہ کپ دے نال زمزم بھر لیا۔ میں سپیڈ وی واہ واہ۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ ہاں جی، ماشاءاللہ، 1.5-2 گھنٹے مسلسل بوتلاں بھرن اور کھجوراں والے شاپر بھرن توں بعد کم سارا مکمل ہو گیا۔ ایہہ تہانوں زمزم نظر آؤندا پیا پتر، زوم کر کے تھوڑا جیہا۔ زمزم، ایہہ وی بھر کے تے ایہہ وی بھر کے تے کھجوراں دے پیکٹ وی تیار ہو گئے نیں۔ اور ماشاءاللہ، الحمدللہ، جیہڑا نا جنے دوست، جنے پیار کرن والے، چاہن والے نیں، اوہناں واسطے ایہہ ساری تیاری مکمل اے۔ 1000 بوتل زمزم دی، نال ایہہ کھجوراں دے پیکٹ۔ جیہڑے آؤن گے ملن، اوہناں نوں کھجور کھواواں گے، نال زمزم پلاواں گے، جان لگیاں انشاءاللہ اوہناں نوں نال وی دیواں گے۔ تے جیہڑے دوست نیں، رشتہ دار نیں، اوہناں ساریاں واسطے اسیں لے کے آئے۔ بھائی صاحب، تہاڈا بہت شکریہ۔ کوئی گل نہیں۔ تقبل اللہ، اللہ پاک دی ذات قبول فرماوے ساڈا ایہہ عمرہ کرنا اور اپنی بارگاہ دے وچ سجدہ ریز ہونا اور التجاواں، دعاواں تہاڈے واسطے، ملک واسطے، مرحومین واسطے، ساریاں واسطے بڑیاں دعاواں کیتیاں نیں۔ ہن مغرب دی اذان ہو گئی اے، نماز پڑھنے آں، ایہدے نال مینوں اجازت دیو۔ ویڈیو چنگی لگی ہووے تے اگے شیئر لازمی کر چھڈیو۔ ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم۔